بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي وَاجْعَل لِّي وَزِيرًا مِّنْ أَهْلِي رَبِّ زِدْنِي عِلْمًا رَبِّ زِدْنِي فَهْمًا رَبِّ زِدْنِي عَمَلًا۔ فَأَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ باران ربی دی صبح باران ربی دی صبح نور اجالا سی پڑھ دے محمد پیارے اللہم بالرفیق الاعلی سی گھر وی صدیقہ داتے جھولی صدیقہ دی کلے جاوی صدیقہ دا سن بولی صدیقہ دی پر اللہ دا حکم ویرا اٹلنے نہ والا سی۔ باران ربی دی صبح امی عائشہ نے ہاتھ چکے منگ دی دعاواں اللہ میرے محمد تائیں دے دے شفاواں صدیقہ دا کال جا پیا
کھاندا ابالا سی باراں ربی دی صبح اوے ہتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے بس کر دعا دی عیشا وقت آگئے قضا دے اللہ دا حکم ویرا ٹلنے نا والا سی باراں ربی دی صبح نور اجالا سی پڑھ دے محمد پیارے اللہم بالرفیق الاعلی سی۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر کٹھیاں ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڑی نجات دا ذریعہ بنا دے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمید سانو سارے انوتا زندگی اس تو سبق حاصل کر کے لا مردی توفیق عطا فرما دے۔ حضرات جدو دعوت دین مکمل ہو گئی عرب دی نکیل اسلام دی ہتھ اندر آ گئی پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جذبات و احساسات احوال و ظروف گفتار و کردار جو ایسیاں علامتاں سامنے آنیاں شروع ہو گئیاں جنہ تو معلوم ہوندا سی کہ پاک پیغمبر علیہ السلام اس جہان فانی نو خیر بات کہنا چاہتے ہیں۔ آپ نے رمضان 10 ہجری دے اندر 20 دن پاک پیغمبر نے اعتکاف فرمایا ہے جبکہ اگے پاک پیغمبر 10 دنوں دا اعتکاف کردے سن۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر سال ایک مرتبہ قرآن دہرایا کر دے مگر اس سال جبرائیل نے پاک پیغمبر نو 2 مرتبہ قرآن دہرایا ہے۔ حجۃ الوداع دے موقع دے پاک پیغمبر جمرہ عقبہ دے کول کھڑے نے اور میرے مصطفیٰ فرماندے نے میرے سے ابا میرے کولو حج دے عمال سکھ لو میرے کولو حج دے طریقے سکھ لو ہو سکتا ہے اگلے سال تسی حج کرن واسطے آو تے میں محمد تواڈے نال نہ ہوواں۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ یمن دی طرفے مبلغ اور امام گورنر بنا کے میرے محبوب بھیج رہے نے۔ پاک پیغمبر فرماندے نے معاذ انج تبلیغ کریں معاذ انج لوگاں نوں دین دسیں انج لوگاں دے اندر فیصلے کریں معاذ جی پر کہ میرا چہرہ ویکھ لے ہو سکدا تو دوبارہ مدینے آویں تے میں محمد تینوں نظر نہ آواں۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اوائل سفر 11 ہجری پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دامن احد دے اندر تشریف لے گئے۔ شہداء واسطے پاک پیغمبر علیہ السلام نے دعا فرمائی اور پاک پیغمبر علیہ السلام گویا انج دعا فرما رہے نے کہ پاک پیغمبر علیہ السلام جی میں کسی مہمان رخصت کر رہے نے تو پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن
ادھی رات دا وقت میرے پاک پیغمبر بقی دے اندر تشریف لے گئے. پاک پیغمبر علیہ السلام نے بقی قبرستان والیاں واسطے دعا فرمائی اور فرمایا قبر والو تواڈے تے سلامتی ہوئے. لوگ جس حال اندر نے انہاں دے مقابلے تے تسی جس حال اندر ہو مبارک ہو. پاک پیغمبر فرماندے نے فتنے رات دے اندھیرے دی طرح لوگاں دے اوپر غالب کیتے جا رہے نے. پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ہر آن والا بعد اندر جڑا آئے گا پاک پیغمبر فرماندے نے وہ پہلے گزر جان والے نالوں برا ہوئے گا. یعنی جڑا پہلے گزر گیا ہے وہ اچھا گزر گیا ہے, جڑا بعد اندر آ رہے ہے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے دے واسطے فتنے بہت زیادہ ہوں گے. اور محبوب فرماندے نے کہ اے قبرستان والو بقی قبر والو پاک پیغمبر علیہ السلام نے مخاطب کیتا فرمایا اسی بھی تواڈے نال ملن والے ہیں. پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم 29 صفر 11 ہجری سوموار دا دن پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بقی دے اندر میرے پاک پیغمبر ایک جنازے دے نال تشریف لے کے گئے نے. واپسی تے آندے میرے پاک پیغمبر علیہ السلام دے سر مبارک دے اندر درد شروع ہو جاندا ہے اور حرارت اتنی تیز ہو جاندی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے سر مبارک دے اوپر پٹی بن لئیے. میرے پاک پیغمبر نے پٹی پانی اندر بھگو کے بن لئیے. راوی بیان کر دے انی حرارت میرے پاک پیغمبر دے جسم چو باہر آ رہی ہے. پٹی دے وچوں محسوس ہوندا ہے اللہ اکبر اتنا سیکا جسم چو نکلدا پے ہے. اے پاک پیغمبر علیہ السلام دی مرض الموت دا آغاز ہے. پاک پیغمبر علیہ السلام نے اس حالت دے اندر ہی مرض دی حالت دے اندر میرے نبی نے 11 دن نمازاں پڑھائیاں نے. بیماری دی کل مدت 13 یا 14 دن. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طبیعت روز بروز بوجھلی ہوندی جا رہی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام اپنی بیویاں دے درمیان بیٹھے ہوئے نے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں کل کی دے گھر اندر ٹھہرنا ہے, کل میں کی دے گھر اندر ٹھہرنا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دیاں بیویاں سمجھ رہیاں نے پاک پیغمبر علیہ السلام کی کہنا چاہندے نے. پاک پیغمبر دیاں بیویاں کہن لگیاں محبوبہ جنی دیر تک چاہو جس گھر اندر چاہو تسی ٹھہر سکدے ہو, اسی اعتراض نہیں کراں گیاں. میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت فضل بن عباس نو بلایا, حضرت علی بن ابی طالب نو بلایا. میرے پاک پیغمبر نے انہاں دے کندھیاں دے اوپر ہاتھ رکھ لینے. میرے پاک پیغمبر علیہ السلام دے پیر زمین تے گھسیٹ دے بینے. میرے پاک پیغمبر حجرہ امی عائشہ صدیقہ دے اندر آئے نے اور آخری ہفتہ میرے پاک پیغمبر نے امی عائشہ دے حجرے دے اندر ہی گزارے. اللہ اکبر. امی عائشہ صدیقہ میرے پاک پیغمبر دے جسم دی حرارت بخار ویندیاں نے مرد ویندیاں نے. اللہ اکبر. اللہ تے دعاواں کر رہیاں نے تے دم کر رہیاں نے. قل اعوذ برب الفلق من شر ما خلق. کتے پڑھ دیا نے قل اعوذ برب الناس مالک الناس. کتے امی عائشہ پڑھ دیا نے اذہب الباس رب الناس واشفی انت شافی. کتے پڑھ دیا نے بسم اللہ ارقیکا من کل شیء یؤذیکا. میرے پاک پیغمبر علیہ السلام نو دم کر دیا پیاں نے. اللہ اکبر. اللہ پاک پیغمبر علیہ السلام دی
وفات تو 5 دن پہلے بدھ دا دن میرے پاک پیغمبر دے جسم دی حرارت اور بڑھ گئی ہے، بخار اور تیز ہو گیا ہے، اتنا بخار تیز ہویا میرے پاک پیغمبر علیہ السلام تے غشیدی دی تاری ہو گئی ہے، غشیدہ عالم تاری ہے۔ میرے پاک پیغمبر نو تھوڑا جہا فاقہ ہویا ہے، میرے نبی فرماندے نے جاؤ نہ کمیاں دا پانی نکال کے لے کے آؤ، 7 مشکیزے علیحدہ علیحدہ کمیاں وچوں بھر کے لے آندے گئے نے۔ میرے پاک پیغمبر نو ایک لگن اندر بٹھا دیتا گیا ہے، او مشکیزے میرے محبوب دے اوپر انڈیل دیتے گئے نے، جدی وجہ کر کے جسم دی حرارت کچھ کم ہوئی ہے۔ میرے نبی فرماندے نے بھی بس کرو۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ویکھے ہے صحابہ مسجد دی اندر جمع نے، میرے پاک پیغمبر اٹھے نے تے مسجد دے اندر چلے جاندے نے، پاک پیغمبر علیہ السلام منبر دے اوپر بیٹھ گئے نے۔ میرے محبوب فرماندے نے آقا علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ اوے اللہ لعنت کرے یہودیاں تے عیسائیاں تے جنہاں نے اپنے نبیاں دیاں قبراں تے سجدے کیتے۔ اللہم لا تجعل قبری وثنا یعبد۔ اللہ میں محمد دی قبر تے کسے نو سجدہ نہ کرن دیں، اللہ میں محمد دی قبر نو سجدہ گاہ نہ بنائیں۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے او میرے صحابہ میں تہاڈے اندر زندگی گزاری ہے، اللہ اکبر، اللہ جے کسے نال کوئی معاملہ ہویا ہے ایتھے میں محمد کولو مطالبے کر لو، کل قیامت والے دن کوئی کسے نو کچھ نہیں دے سکے گا۔ میرے پاک پیغمبر فرماندے نے ایتھے مطالبہ کر لو، قرضہ لینا اج لے لو، بدلہ لینا جے اج لے لو۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دیاں اکھاں چو آنسو جاری نے، سرخ ہویاں نے، رو رو کے اکھیاں پینج اکھیاں چک دے نے۔ سونیا کون جڑا تہاڈے کولو بدلے لے گا، سونیا کون جڑا تہاڈے کولو بدلیاں دا مطالبہ کرے گا۔ ایک صحابی اٹھ کے کھڑا ہو جاندا ہے، سونیا محبوبہ میں بدلہ لینا چاہنا وا۔ صحابہ اکرام جن دے الویندے نے یار محبوب دی حالت نہیں وینا تے بدلہ پیا لین دا ارادہ کرنا۔ پاک پیغمبر علیہ السلام دا یار کہندا نہیں میں بدلہ لینا۔ حضرت حسنین کریمین کہندے نے یار ویکھنا نانے نو کنی تکلیف ہے، جڑا بدلہ لینا ہی ساڈے کولو لے لے۔ کہندا نہیں میں پاک پیغمبر کولو ہی بدلہ لینا ہے۔ میرے نبی فرماندے نے نو اگے آن دیو۔ ہاں بھی کی مطالبہ ہے جی؟ جنگ دے موقع تے تساں میرے پیٹ دے اوپر ننگے پیٹ تے چھڑی ماری سی، میں او دا بدلہ لینا چاہنا ہاں۔ میرے پاک پیغمبر فرماندے نے میرے صحابہ اینو چھڑی لے آ کے دیو نا، اینو سوٹی لے آ کے دیو۔ پاک پیغمبر علیہ السلام دے صحابی دے ہاتھ اندر چھڑی پکڑا دیتی جاندی ہے۔ انج میرے پاک پیغمبر نے اپنے پیٹ مبارک تو کپڑا ہٹا دیتا ہے، میرے محبوب نے اپنے پیٹ تو کپڑا چک دیتا ہے، فرمایا آ صحابیہ ایتھے دنیا تے بدلے پورے ہو جان۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو پیٹ مبارک تو کپڑا اٹھایا ہے، اے صحابی سوٹی توڑ دا مروڑ دا میرے پاک پیغمبر دے جسم اثر نو چمٹ جاندا ہے، بوسے دے رہا کہن لگا سونیا گستاخی دا ارادہ نہیں سی، دل اندر خیال سی یار چل عمل تا پلے کوئی نہیں، ایسے بہانے نبی دے جسم نال ٹیچ ہو جانا، چلو اللہ جہنم دی آگ تو آزاد کر دے گا۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ میں انصار دے متعلق تہانوں وصیت کر رہا ہاں انصاریاں دے نال انج سلوک کریا جے جویں میں محمد سلوک کردا رہا ہاں انصاری میرا دل بھی نے میری جان بھی نے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غور کری سونیا توجہ کری نا میرے پاک پیغمبر فرماندے نے میرے صحابہ ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے کہ تو دنیا تے رہ تاں تیری مرضی رب کول جانا چاہے تے تاں تیری مرضی جدو پاک پیغمبر علیہ السلام نے بات کی تھی نا میرے نبی فرماندے نے میرے صحابہ اس بندے نے اپنے رب کول جان نو پسند فرما لیا سیدنا صدیق اکبر اچھی اچھی رون لگ پیندے نے صحابی کہن لگے یار اس بابے نو پتہ نہیں کی پریشانی ہے کیوں رون لگ پیندا ہے میرے پاک پیغمبر دا یار کہندا ہے او یارو گل سمجھے ہی نہیں ہو محبوب نالوں ود کے رب دے ہاں عزت والا کون ہوئے گا جنوں اللہ کہے سونیا دنیا تے رہ تاں تیری مرضی میرے کو لانا چاہے تے تاں تیری مرضی محبوب نے اپنے رب کو جان دا ارادہ فرما لیا ہے ان محبوب سانو چھڑ جان گے یتیم کر جان گے میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے میرے صحابہ صدیق دے میرے اتے بڑے احسان نے ابو بکر نے میرے اوپر بڑے احسان نے میں محمد نے سارے لوگاں دے احسان چکا دیتے نے پر صدیق دے احسانہ دا بدلہ میں محمد نہیں دے سکیا میرے نبی فرما دینے اگر کسے نو دوست بنانا ہوندا پاک پیغمبر فرما دینے تے میں ابو بکر نو اپنا خلیل بنانا پاک پیغمبر فرما دینے اوے میرے صحابہ مہاجر تے انصار مسجد نبوی دے سارے دروازے بے شک بند کر دے آجے پر باب صدیق نہ بند کرے آجے میرے پاک پیغمبر فرما دینے ابو بکر صدیق والا دروازہ کھلا رہن دے آجے جمعرات دا دینے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ لے آؤ کاغذ پینسل لے آؤ میں تہانوں کچھ وصیتاں لکھ دے ماں میرے تو بعد عمل کر دے رہے آجے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کچھ صحابہ کہن لگے یار لے آؤ کاغذ پینسل کچھ کہن لگے محبوب یار بیمار نے ساڑھے کول قرآن و حدیث جو ہے وے کی ضرورت پاک پیغمبر علیہ السلام نو پریشان کرن دی جدو یہ آپس دے اندر دو گروہ بنے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اٹھ جاؤ میرے کولو چلے جاؤ پاک پیغمبر نے اپنے کولو اٹھا دیتا ہے راوی بیان کردہ صحیح البخاری اندر روایت میرے نبی نے پھر بعد اندر وصیتاں کی دیا میرے نبی فرما دینے الصلاة میرے صحابہ نماز دا خیال کرے آجے نماز دا خیال کرے آجے او یار تیرا باپ مرگے بستر تے لیٹیا ہوئے وصیت کر جائے پترا آ کم کرنا ہی آ نہیں کرنا تو کہنا دنیا ادھر دی ادھر ہو جائے میں یہ کام کرنا کیوں میرے پیو نے وصیت کی تھی او یار جس نبی دا میں تے تو کلمہ پڑھے ہے جس نبی نو اللہ نے خاتم الانبیاء بنایا ہے جس نبی دی اطاعت اللہ نے نجات دا سامان بنا دیتی ہے وہ میرے پاک پیغمبر آخری ایام اندر کہندے نے الصلاۃ وہ نماز دا خیال کرے آجے نماز نہ چھڑے آجے اتھے ملوانا گلیاں دی اندر لوگاں نو لے جاندہ ہے زور گئی کوئی پرواہ نہیں اثر گئی کوئی پرواہ نہیں جمعہ دا دینے پہ جمعہ بھی گیا پہ گلیاں چے نچ دیاں ٹپ دیاں ہی گزر جاندہ ہے اللہ اکبر یار جیڑی اولاد اپنے پیو دی وصیت نہ مننے اللہ اکبر لوگ کہندے نے حلالی نہیں ہونجی حرامی نے تے یار جیڑا نبی دی وصیت نہ مننے میں او دے عشق نو چلے اندر پاواں میں او دی محبت نو چلے دے اندر پاواں غور کر سونے میرے نبی فرما دے نے الصلاۃ
لوگو نماز دا خیال کرے آجے، اپنے غلاماں نال چنگا سلوک کرے آجے۔ اور تیسرے نمبر تے میرے مصطفیٰ فرماندے نے باہروں آن والے مہمان آندے سن، سفیر آندے سن، وفد آندے سن، جی میں محمد انہاں نال چنگا سلوک کردا سا ایویں انہاں نال اچھا برتاؤ کرے آجے، ایویں چنگا سلوک کرے آجے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام غور کری سونے جمعرات دا دن میرے پاک پیغمبر نے مغرب دی نماز پڑھائی ہے، اے دے اندر میرے نبی نے مرسلات سورہ المرسلات نو تلاوت کیتا ہے۔ اللہ اکبر، لاتے عشاء دی نماز میرے مصطفیٰ پڑھان مسجد نہیں آ سکے، بیماری اتنی شدت اختیار کر گئی ہے، میرے پاک پیغمبر نماز پڑھان واسطے نہیں آ سکے۔ پاک پیغمبر دی بیوی میری تیری امی سیدہ عائشہ بیان فرما دیا نے، پاک پیغمبر علیہ السلام تو غشی دور ہوئی ہے، میرے مصطفیٰ فرما دینے عائشہ لوگاں نے نماز پڑھ لئی ہے، فرمایا سونے محبوبہ لوگ تو ہاڈا انتظار پہ کر دینے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے لگن دی اندر پیالہ رکھے ہے، انج میرے مصطفیٰ نے ہاتھ بگو کے اپنی پیشانی دی اوپر ملے ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے امی عائشہ فرما دیا نے محبوب تے پھر غشی تاری ہو جاندی ہے، پھر تھوڑی دیر بعد افاقہ ہویا تے میرے نبی اٹھے نے، فرمایا عائشہ لوگاں نے نماز پڑھ لئی ہے، فرمایا محبوبہ تو ہاڈے انتظار دے اندر نے لوگ۔ میرے نبی فرما دے نے مرو ابا بکر فلیصلی بالناس، مرو ابا بکر فلیصلی بالناس، ایسا ابو بکر نو کہو لوگاں نو نماز پڑھاوے، ایسا ابو بکر نو کہو لوگاں نو نماز پڑھاوے۔ امی عائشہ فرما دیاں نے میں حفصہ نو کہیں نہیں آنی، حفصہ تو پاک پیغمبر نو کہہ سونیا ابو بکر بڑا رقیق و قلب انسان ہے، بڑا نرم دل بندہ ہے، سونیا تو ہاڈے مسلے تے کھڑیا نہیں ہو سکے گا، آقا جی میرے ابو عمر نو کہہ دیو او مسلے تے آ جائے لوگاں نو نماز پڑھا دے وے۔ میرے نبی فرما دے نے نہیں حفصہ مرو ابا بکر فلیصلی بالناس۔ میرے مصطفیٰ اتمام حجت کر کے جا رہے ہیں، نبی دے ہوندیاں بھی اگر مسلے دا حق کے تے ابو بکر صدیق دا حق ہے، کسے دوسرے دا حق نہیں ہے۔ حضرت ابو بکر صدیق نے میرے پاک پیغمبر دی زندگی دے اندر 17 نمازاں پڑھائیاں نے۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے اللہ اکبر ادھر ہفتے جا اتوار دا دن ہے، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت ابو بکر صدیق نماز پڑھا رہے ہیں، پاک پیغمبر علیہ السلام نے حضرت علی و عباس دے کندھیاں تے ہاتھ رکھے ہیں، میرے مصطفیٰ دے پیر زمین دے اوپر گھسیٹ دے ہوئے لکیراں بنا دے ہوئے آ رہے ہیں۔ پاک پیغمبر مسجد دے اندر آئے، صحابہ نماز پہ پڑھ دینے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی مصلی تو پیچھے ہٹے نے، میرے مصطفیٰ نے اشارہ کیتا میرے محبوب نال بیٹھ جاندے نے۔ پاک پیغمبر علیہ السلام دی اقتدا دے اندر ابو بکر صدیق تے ابو بکر صدیق دی اقتدا دے اندر صحابہ نماز پہ پڑھ دے نے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام نے آج اتوار دا دے نے، میرے مصطفیٰ نے جتنے غلام نے سارے آزاد کر دیتے نے۔ پاک پیغمبر علیہ السلام دے کول 7 دینار سن، 7 دینار پاک پیغمبر علیہ السلام نے وہ صدقہ کر دیتے نے۔ اپنے ہتھیار میرے نبی نے مسلمان اندر تقسیم کر دیتے نے۔ اللہ اکبر، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے اس رات ساڑھے گھر اندر چراغ بھی کوئی نہیں تے چراغ وچ پانی تیل بھی کوئی نہیں۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میں اپنی گوانڈن کو لو
ادار تیل منگنیا، میں کہنی مینوں تیل تے چراغ دے دے، اج رات میں جلا کے اپنے محبوب دا چہرہ تے رج کے ویکھ لواں، ہو سکدا دوبارہ محبوب دا مسکران دا مکھڑا نظر نہ آوے، ہو سکدا پاک پیغمبر دا چہرہ نظر نہ آوے۔ اوے ویرا تو رات 11 ربیع الاول نو چراغاں کردا نظر آونا ہے، سوال کرنا ہے اہل حدیثو تسی کیوں نہیں کر دے؟ او یار میں کیویں چراغاں کراں؟ اس دن تے امی عائشہ رو رہی سن، اس دن امی عائشہ میرے پاک پیغمبر علیہ السلام دا سر اپنی گود وچ رکھیا سی، اللہ اکبر، لاتے امی عائشہ پریشان سن، تینوں خوشیاں سجدیاں نے، اللہ اکبر، لا غور کر سونے توجہ کرینا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی امی عائشہ صدیقہ بے حجرے دے اندر میرے مصطفیٰ نے حضرت انس رضی اللہ تعالیٰ بیان فرماندے نے، سوار دا دین صحیح البخاری دے اندر روایت پڑھ رہے ہیں، اللہ اکبر، حضرت انس فرماندے نے اسی نماز فجر ادا پہ کرنے ہیں، ابو بکر صدیق نماز پڑھا رہے نے، اچانک پاک پیغمبر علیہ السلام نے حجرہ عائشہ دے دروازے دا پردہ پیچھا ہٹایا ہے، پاک پیغمبر نے اپنا رخ انور مسجد دے اندر داخل کیتا ہے، صحابہ نے ویکھیا پاک پیغمبر شاید مسجد دے اندر آنا چاہتے نے، ابو بکر صدیق بھی مصلی تو پیچھے ہٹ گئے نے، میرے مصطفیٰ نے اشارہ فرمایا نہیں صدیق نماز پڑھاؤ، اپنی نماز مکمل کرو، پاک پیغمبر علیہ السلام نے پھر پردہ سٹ دیتا ہے، بس دوبارہ میرے پاک پیغمبر علیہ السلام مسجد دا نظارہ نہیں کر سکے، غور کریوں سونیا توجہ کرینا، دن چڑھے چاشت دا وقت ہے، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے، میرے صحابہ میری بیٹی فاطمہ نو تے بلاؤ نا، میری بیٹی فاطمہ نو تے لے کے آؤ نا، میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ تو زہرا میرے پاک پیغمبر علیہ السلام کو لاؤندیاں نے، اللہ اکبر، آندیاں نے میرے پاک پیغمبر دا دکھ ویکھیا نا، تے آندیاں ہی کہندیاں نے واہ کربا باہو، واہ کربا باہو، آئے اج میرے ابو نو کنی تکلیف ہے، او یارو اے بیٹیاں بڑیاں پیاریاں ہویا کر دیا نے، جدو پتر ساتھ چھڑ جاندے نے اللہ دی قسم بیٹیاں باپ دے نال کھڑیاں ہوندیاں نے، اللہ اکبر، اللہ اے لیکھ مقدر جھولی پا کے بیگانے گھر ٹر جاندیاں نے، پتر وڈان دے کوٹھیاں مربے دھیاں دکھ وڈان دیا نے، لیکھ مقدر جھولی پا کے بیگانے گھر ٹر جاندیا نے، پتر وڈان دے پہلیاں مربے دھیاں دکھ وڈان دیا نے، دیدہ دھن بیگانہ ہوندا بیگانیاں دے گھر جانیے، دستور اے ہو رب بنایا اے ہوئی ریت پرانی ہے، کدی کدائی ماپیاں دے گھر اے وانگ پرونے آندیاں نے، پتر وڈان دے کوٹھیاں مربے دھیاں دکھ وڈان دیاں نے، ماں پیو تے ویران دے لئی نت کرن دعاواں نے، تتی وانا لگے شالا صدرن سلامت ماواں نے، اگلے پچھلے دکھڑے سارے، اگلے پچھلے دکھڑے سارے مانو آن سنان دیا نے، پتر وڈان دے کوٹھیاں مربے دھیاں دکھ وڈان دیا نے، ویکھو لوگو رب نے کیسی دنیا اے بنائی ہے،
इको बावें बेटी होवे घर ना जांदी समाईए मापियां दे फैसलियां ते दिलों अमल कमांदियां ने पुत्र वंडांदे पहलियां मुरब्बे दियां दुख वंडांदियां ने सैयदा फातिमा फरमांदियां ने वाह करा बाबाहू हाय मेरे अब्बू नू अज किन्नी तकलीफ है। मेरे नबी फरमांदे होंगे पुत्र फातिमा अज दे दिन तेरे अब्बे दे सारे दुख मुक जाएंगे। फातिमा अज तो बाद तेरे अब्बू नू गाल कोई नहीं कढ़ेगा, अज तो बाद तेरे अब्बू नू पत्थर कोई नहीं मारेगा, अज तो बाद तेरे अब्बू दे रस्ते अंदर कंडे कोई नहीं विछाएगा। फातिमा अज तो बाद तेरे अब्बू दे रस्ते अंदर गड़े भी कोई नहीं खोदेगा। सैयदा फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने अब्बू जी बाहर बुआ खड़कदा जाने ते नजर कोई नहीं आंदा। मेरे पाक पैगंबर फरमांदे ने पुत्र फातिमा अज मेरे बूवे ते कोई अराबी नहीं आया, अज मेरा कोई सहाबी नहीं आया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ओ बेटी प्यारी दिल दा टुकड़ा ए राबी नाही ए यतीम जो करदा बाला अज करन तो सानू आया। माँ प्यो कोलो बाल अयाने ले जावे जोर लगा के अज बेटी प्यारी तिन्नू मिन्नू ए वख बिठावन आया। अज ऐशा हफसा ज़ैनब ताई ए बेवा कर दिखलासी अज हसन हुसैन नवासे मैं थो ए जुदा करावन आया। अम्मी आयशा सिद्दीका फरमांदियां ने इन्नी देर नूं मेरा वीर अब्दुर्रहमान घर अंदर आया। अब्दुर्रहमान दे हाथ अंदर छड़ी दी मिसवाक है। पाक पैगंबर अलैहिस्सलाम ने इंज नजरा फेरियां। अम्मी आयशा फरमांदियां ने मैं समझ गई मेरे नबी मिसवाक चाहते ने। मेरे नबी फरमांदे ने अम्मी आयशा फरमांदी है मैं क्या सोहणिया मिसवाक चाहिदी है। मेरे मुस्तफा ने इशारा किया। अम्मी फरमांदियां ने मैं अपने वीर अब्दुर्रहमान कोलों मिसवाक पकड़ लेनी है। मैं पाक पैगंबर नूं मिसवाक पकड़ाई है। मेरे नबी चबाना चाहते ने मगर निकाहत ते कमजोरी इन्नी हो गई है मेरे नबी कोलों मिसवाक चबाई नहीं जा रही। अम्मी आयशा फरमांदियां ने मेरे नबी ने मैनू इशारा किया आयशा मिसवाक नरम कर दे। अम्मी आयशा फरमांदियां मैं किसी चीज नाल कुट के मिसवाक नरम की थी। मेरे नबी फरमांदे ने नहीं आयशा इंज नहीं। अम्मी आयशा फरमांदियां ने मैं अपने मुंह अंदर मिसवाक नूं चबाया तो के पाक पैगंबर नूं दे दी। फरमाया नहीं आयशा इंज भी नहीं। मेरे पाक पैगंबर दी बीवी फरमांदियां ने मैं दोबारा अपने मुंह अंदर मिसवाक नूं दाखिल कीता। मैं नूं चबानिया चबा के एवें ही पाक पैगंबर नूं दिती है। महबूब ने मिसवाक फरमाई है एवें पाक पैगंबर ने फिर मैनू पकड़ा दी है। नबी दी इस्तेमाल शुदा मिसवाक अम्मी फरमांदियां ने मैं इस्तेमाल की है। अम्मी आयशा फरमांदियां ने अल्लाह ने जांदे मैं ते मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे अल्लाह ने लब कठिया फरमा दिते ने। अम्मी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने पाक पैगंबर मिसवाक तो फारग होए ने इंज लगन दे अंदर मेरे मुस्तफा ने पानी रखे है। इंज पाक पैगंबर ओदे अंदर हाथ भगोंदे ने इंज पिशानी ते मलदे ने नाल फरमांदे ने अल्लाहुम्मा बिर्रफीकिल आला अल्लाहुम्मा बिर्रफीकिल आला। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इंज करके इल्तिजा पे कर दे ने अल्लाह
مینوں رفاقت اعلی نصیب فرما دے۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام غور کری سونے توجہ کری نا، اللہ اکبر، لامی عائشہ فرما دیا نے انج جی میں کسی نال مصافحہ کری دے، محبوب نے ہاتھ بلند فرمایا، فرما دیا نے ہولے میرے میرے مصطفیٰ دا ہاتھ زمین والا نہ شروع ہو جاندہ ہے۔ امی عائشہ فرما دیا نے میں انج کونیاں تے اپنے مصطفیٰ نو تھام لینیا۔ پاک پیغمبر علیہ السلام دی روح پرواز کر گئی ہے، انا للہ و انا الیہ راجعون۔ سیدہ عائشہ فرماندی ہے میں پاک پیغمبر نو چار پائی تے لٹا دیتا ہے، اوپر یمنی چادر پا دیتی ہے۔ اللہ اکبر، اللہ روح پرواز کر گئی، نبی سردار دی فاطمہ روندی ابا۔ اور گلیاں بھی اندر پنگڑے پان والوں غور کرنا، اے فاطمہ روندی ابا ابا پکار دی، اکھیاں چو اتھرو گر دے، اے صبر گزار دی، ہوئیے یتیم شک نہیں، اے عائشہ کہندی ویکھو، اے شان الہی نی چھپ گیا چند آ گئی، رات سے آہی نی یوسف تو سونا کدرے، اساندہ ماہی نی پائیے جدائی اللہ سائی، اوے علی بہادر آکھے حال نہ کائیا، اج بھائی شفیق میرے اوے دیتی جدائیا، غم دی رات کالی اوے ساڑے تے آئیا، ہونے او چن دس دانائی، اوے کہندہ عثمان پہلے میں مر جامدہ، داغ جدائی والا مینوں نہ آمدہ، نماز جنازہ میرا حضرت پڑھامدہ، تے ہتھی دفناؤں دے میرے تائیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ سونیا جس دن تو نمے کپڑے پا کے گلیاں اندر بھنگڑے پاندہ نظر آنے، تی دن طرح طرح دے کھانے کھاندہ نظر آنے، اے عمر بہادر جدوں چہرہ تکایا سی، غم نے دیوانہ کیتا ہوش بھلایا سی، پکڑ تلوار انہیں آنکھ سنایا سی، مریا نیا کھو سونے تائیں۔ ابو بکر صدیق مقام سختے پہنچے ہوئے نے، اتھے ایک بکریاں دے چروائے نو ویکھے ہے، کدی بے جاندہ ہے کدی اٹھ پہندہ ہے، کدی لیٹ جاندہ ہے کدی ڈگ پہندہ ہے۔ ابو بکر صدیق فرماتے نے یار تینوں کی مسئلہ ہے، تینوں کی وجہ پریشانی کی ہے؟ کہہ لگا صدیق توہانوں مجھے پتہ نہیں چلے آ۔ فرمایا کی ہویا ہے؟ کہہ لگا ابو بکر اسی یتیم ہو گیا، محبوب سانو چھوڑ کے ٹر گئے نے، محبوب سانو جدائیاں دے گئے نے۔ ابو بکر صدیق اپنے گھوڑے تے سوار ہوئے نے، سدھے حجرہ امی عائشہ صدیقہ دے اندر پہنچے نا، آکے میرے پاک پیغمبر علیہ السلام دے رخ انور تو چادر ہٹاؤں دے نے، میرے پاک پیغمبر علیہ السلام دے چہرے تے بوسا دیتی جا رہے نے۔ اللہ اکبر، اللہ بوسا دے رہے نال فرما دے نے سونیا اللہ تو ہاڑے تے کدی بھی دو موتا وارد نہیں کرے گا، جیڑی ہونی سی یہ ہو چکی ہے۔ اللہ اکبر، ادھر ایک بندہ آواز دیندہ این صدیق، این صدیق، صدیق کتھے وے؟ فرمایا یار کی ہو گیا؟ فرمایا
فرمایا مسجد اندر آ کے حالات کنٹرول کر لو۔ حضرت عمر نے تلوار بار کڑ لئیے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی سدھے ممبر رسول تے جاندے نے، جا کے ابو بکر صدیق نے خطبہ ارشاد فرمایا اجلس عمر، اوے عمر بہ جا، پر عمر دی گل سمجھ اندر نہیں آ رہی۔ حضرت ابو بکر صدیق قرآن دی آیت پڑھ دینے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ نال میرا صدیق پڑھ دینے وَمَنْ كَانَ مِنْكُمْ يَعْبُدُ مُحَمَّدًا فَإِنَّ مُحَمَّدًا قَدْ مَاتَ وَمَنْ كَانَ مِنْكُمْ يَعْبُدُ اللَّهَ فَإِنَّ اللَّهَ حَيٌّ لَا يَمُوتُ۔ ابو بکر صدیق فرما دینے لوگو تو ہاڈے وچوں جڑا نبی محمد نو اپنا خدا سمجھدا سی او دا خدا الہ تے فوت ہو چکے ہے، تے جڑا عرشاں والے رب نو اپنا الہ سمجھدا ہے او ہمیشہ زندہ ہے، اونوں موت کوئی نہیں۔ حضرت عمر فاروق دی گل سمجھ اندر آ جاندی ہے، صحابہ ایک دوجے نو گلکھڑیاں پا کے رون لگ پیندے نے، یار پاک پیغمبر واقعی سانو چھوڑ کے ٹر گئے نے، محبوب سانو جدائیاں دے گئے نے۔ اللہ اکبر، غور کریوں سونے توجہ کرینا، روندہ صدیق رو رو آنسو برسامدہ، نالے قرآن پڑھ پڑھ خطبہ فرمامدہ، عمر پیارے تائیں دلوں سمجھامدہ، سنو میں دساں تو ساتائیں۔ کی فرمایا؟ فرماندے نے ہو گیا فوت اج جگاں دا پیر جے، ہر ایک نے فوت ہونا اے لکھی تقدیر جے، زندہ ہمیشہ رہنا رب قدیر جے، اور کوئی زندہ رہنا نہیں۔ اے واز تقریر سونے صدیق سنائیا، عمر بہادر تائیں ہوش کچھ آئیا، رکھی تلوار آکھے قسم خدائیا، آئی ہن سمجھ میرے تائیں۔ اج ابو بکر صدیق حضرت عمر فاروق نو سمجھا کے ہٹے نے، ایک بندہ اور مسجد بوے گیا جاندہ ہے، اینا ابا بکر، ابو بکر کی تھے وے جی تینو کی مسئلہ ہے؟ فرمایا مینو کوئی مسئلہ نہیں ہے، نبی دا بانگا بلال کملا ہو کے جنگلہ وال دوڑیا جاندہ جے، جاؤ انہاں نو تے واپس موڑ کے لے آؤ نا۔ حضرت ابو بکر صدیق بلڈے جسم دے نال بڑھاپے دی عمر دے اندر نے تے دوڑ پیندے نے بلال دے پیچھے، مدینے نکل دیا پہ حضرت بلال دے لاکھ نو جفا پا لیندے نے، فرمان لگے او بلال تینو اللہ دا واسطہ ہی، یار اگے نبی چھڑ گئے نے، یار نبی دے اباں گیا توں تے چھڑ کے نہ جا، یار توں تے سانو چھڑ کے نہ جا۔ حضرت بلال فرمان دے نے کہندہ بلال راتا کالیاں آئیاں نے، جناں دے پیچھے لگ مارا میں کھائیاں نے،
چھڈ گیا ساتھ سونا پئیاں جدائیاں نے اج او نظر آندے نہیں اللہ اکبر حسن و حسین رومن دلوں کر زاریاں یار کچھ تے حیا کریا کر جدو گلیاں وچ نعرے لاؤندا کہنا سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رہے گئے ادو حسنین کریمین تے کی گزر رہی سی اوے حسن و حسین رومن دلوں کر زاریاں کرما گئے پھول وانگوں شکلاں پیاریاں اوے نانے دی گودی اندر موجاں سی مانیاں آجیوں نظری آندے نائی اللہ اکبر غور کریوں سونے توجہ کرینا اوے شہر مدینے ہویاں سونج اجاڑا سی گھر گھر روندے لوکی مار دے تھاڑا سی نبی دا غم کیتا اوے پتھراں پہاڑا سی رونے حیوان شک نہیں اوے نبی دی ڈاچی کسوا نام پیاری دا ٹر گیا اسوار جدوں اس بیچاری دا گلیاں وچ روندی پھر دی اوے گلیاں وچ روندی پھر دی غم اسواری دا کھانا تے پینا یاد نہیں او تینوں کدی مولویاں نے حدیثاں نہیں سنائیاں یار ساڈا تے کوئی قصور نہیں اے میں فتوے نہ لایا کر اے میں الزام تراشیاں نہ کریا کر اوے بھوکھی تہائی کدی مسجد وال جام دی نبی نہ دسے پھر گھر والے آمدی گلیاں دے وچ ایویں پھرے اڑام دی مر گئی 15 روز تائیں اللہ اکبر غور کریو سونے توجہ کرینا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی وفات تے ہو جے عالم مدینے دا بنے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی یمن چو چلے نے ابو بکر صدیق رضی اللہ تعالی سامنے کھڑے نے پیدل چل چل کے پیراں چو خون جاری ہے ہونٹاں دے وچوں خون جاری ہے بھوک پیاس دی وجہ کر کے حضرت معاذ دی حالت ویکھی تے صدیق فرماندے نے یار معاذ کیوں جیاں حالتاں بنا لیاں نے فرمایا صدیق مینوں رات خواب ویکھے مدینے دے اندر بتی کوئی نہیں جگدی مدینے اندر ہنیرا ہی ہنیرا حضرت ابو بکر فرماندے نے معاذ جدو محبوب جدائیاں دے گنے اندھیرے تے آپ ہی چھا جانے سن اللہ اکبر غور کر سونے توجہ کرنا حضرت انس رضی اللہ تعالی میرے پاک پیغمبر دا صحابی بیان کر دے محبوب نو حجرہ عائشہ صدیقہ دے اندر دفن کر دیتا گیا اللہ اکبر غور کر سونے اوے نبی نو زندہ تصور کرنے والو غور کرے آجے غور کرے آجے رب دا قرآن کہندہ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ مکے دا کافر اپنی بچی نو زندہ دفن کرے کل قیامت دا دن ہوئے گا رب انہوں بھی سوال کرن دا حق دے گا انہوں زندہ دفن کیوں کی چاہی تے یار تو ہوش نہیں کر دائے گل کر دیا کہ نبی گلہ کر دے پیسن تے صحابہ مٹیاں پا کے آگئے نعوذ باللہ اللہ اکبر اللہ دی قسم جڑے صحابی میرے مصطفیٰ دی تھک مبارک زمین تے نہیں ڈگن دیں دے جڑے وضو دا پانی زمین تے نہیں ڈگن دیں دے اللہ اکبر یارو نبی دو زندے دی اوپر مٹیاں کیویں پا سکدے نے سیدہ فاطمہ فرما دیا نے وے انس بلال نبی دے او یارو تسی نبی کی تھے چھاڑے آئے وے ایڈے سونے مکھڑے کیوں کر
اندر خاک چھپائے۔ اگو صحابی سن سن زاری ذکر نبی تھی تے اکھا نیر بہاول ہولا چار تمامی اگو اے جواب سناول۔ فاطمہ وس نہ رہ گیا کچھ اساڈے، وس نہ رہ گیا کچھ اساڈے تے ورت گئیاں تقدیراں، ہوش حواس گم ہو گئے تے بھول گئیاں تقریراں۔ اے تقدیر دا فیصلہ فرمایا انکا میت و انہم میتون۔ ادھے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا امات او قتل انقلبتم علی آقابکم ومن ينقلب على عقبیہ ولن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین۔ اے دن پاک پیغمبر علیہ السلام دے صحابہ تے قیامت دی طرح ٹوٹیا۔ سیدہ فاطمہ فرماندیاں نے میرے ابو دی وفات تے جننے دکھ تے صدمے میرے تے آئے اگر کسے دن تے پہندے تے دن نے بھی رات بن جانا سی۔ اللہ اکبر اللہ، مگر نام نہاد شاک نے اللہ اکبر اللہ۔ اے بدت جیڑی ہے نا ہر سال نمی نمی جنم دین دیئے۔ اللہ اکبر اللہ، ملتان دی اندر جلوس دی اندر انہوں نے ایک بڑی سونی عورت سجا کے جناب حور بنا کے سامنے بٹھا چڑھیے۔ ایسی مسلمان ہے نا، اور میرے مصطفیٰ ہے انہاں عورتان دے سر دی اوپر آنچل دیتا، دوپٹہ دیتا ہے۔ میرے پاک پیغمبر کار اندر بیٹھے نے، یہودی گنڈے ایک عورت دی عزت دے پیچھے وہ میرے محبوب دے دروازے تے آئی، کہنے لگی اوہ محمد محمد صلی اللہ علیہ وسلم تیرے دروازے دے سامنے کی یہودی عورت دی عزت لٹی جا رہی ہے۔ میرے مصطفیٰ کروں نکلے، مزمل و مدثر والی چادر زمین تے گھسیٹ دے آئے۔ محبوب نے ویکھیا سر تو ننگی عورت، پاک پیغمبر نے اپنی کمبلی اندے سر تے اڑا دیتی، فرمایا بی بی اس مدینے دیاں جتنی عورتاں نے ساری میں محمد دیاں بیٹیاں لگ دیا نے۔ میرے پاک پیغمبر نے انہاں دے سران دی اوپر آنچل دیتا، اور میں تیری عاشقی نو کی کرا، میں تیری مسلمانی نو کی کرا، تو عورتاں دے سران تو دوپٹے اتروا کے میدان اندر لے آئے، تو گلیاں دے اندر عورتاں دے ڈانس کروائے۔ عید میلاد النبی دی خوشی دی اندر میرے ویر محبت نہیں ہے، اے پیار نہیں ہے، یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائے یہودی بھی اکھاں نیویاں کر گئے نے۔ مسلمان اے نبی دی خوشی ہو رہی ہے، جس نبی نے آ کے اللہ اکبر گانے بجانے تے پابندی لائی، او دی خوشی ڈانس کر کے کیتی جا رہی، ٹول بجا کے کیتی جا رہی ہے۔ او خدا را میرے ویرو اپنے آپ نو سدھاریے۔ اللہ اکبر اللہ، حقیقت دے آئینے دی اندر دیکھیے، حدیثہ پڑھیے، صحیح بخاری پڑھیے، پاک پیغمبر دے فرم صحیح مسلم پڑھیے، اللہ اکبر مشکات ترمذی ابن ماجہ اٹھائیے، میرے پاک پیغمبر علیہ السلام دی حیات دی زندگی سیرت نو دیکھیے، پاک پیغمبر دا بچپنا سن دے ہو، ولادت خوشی دے نال سن دے ہو، اور خوشی ہونی بھی چاہی دی ہر مسلمان نو۔ یار کتے مولوی نو کہو کہ پاک پیغمبر دی وفات دا ذکر بھی تے پڑھو نا، وہ بھی حدیثاں دی اندر ہے۔ کیوں؟ اگر مولوی یہ کرے گا ظاہری بات ہے روٹی بند ہو جانی ہے، پھر حقیقت سامنے کرنی پائے گی۔ اس واسطے میرے ویرو اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت حق سچ بات نو سن سنا کے اللہ قبول کرنے دی توفیق عطا فرما دے۔ وما توفیق الا باللہ۔